الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے ویراں نوں، دوستاں نوں، بھراواں نوں تے میرے چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے میں جناب عظیم انجم چڑھدے پنجاب توں، نورکوٹ شکرگڑھ، ضلع نارووال دے وچوں تہاڈی خدمت چ جناب اج دے ولاگ چ حاضر ہاں۔ تے اج دے ولاگ چ بہت زیادہ مزہ آن والا اے انشاءاللہ۔ ویڈیو مکمل ویکھنی اے دوستاں نے، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہناں اگے اک ریکویسٹ اے کہ ساڈے چینل نوں اوہ جلدی جلدی سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ویراں نال، بھراواں نال۔ تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے تہانوں نوٹیفکیشن آئے تے تسیں ساڈی ویڈیو ویکھو۔ بہت اچھیاں اچھیاں نویاں نویاں جناب تے ڈیلی روٹین دے مطابق تہاڈے نال شیئر کراں گے جناب۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے چلو جناب، اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ پانی پیو۔ پانی پی لے۔ سادہ؟ سادہ یا بوتل منگائی؟ نہیں، نہیں، بالکل سادہ پانی۔ سان پانی لے کے آ اتھوں ٹھنڈا سادہ گلاس بھر کے، مگے چ بھر لیا۔ ہور سناؤ؟ اللہ شکر اے۔ میں چلے اگے، میں پچھ لئیے۔ کل اوتھے بیٹھے رہے تے آ گئے آ فضل ہوری۔ اوہ نا میں ہی اوہ بھائی ہوراں نوں کہیا وا سی کہ یار چوچے لینے۔ تے اوہ فیر اوہنے فون کیتا مینوں، میں اوس ٹائم نارووال ہاں، نہیں تے اودوں ہی میں اوتھے ہی آ جانا سی تہاڈے کول۔ دراصل اگے اندر اے میرا بھائی بولا۔ ٹھیک اے۔ چوچے لے کے، اوہدا ہو گیا ایکسیڈنٹ۔ ٹھیک۔ کھڈا کنے دا بنوایا؟ ایہہ کھڈا 5000 روپے دا۔ اگلا ٹٹ گیا سی۔ صحیح ہو گیا۔ لال ہے؟ لال نہیں سی۔ مثلاً؟ اوہ گولڈن نہیں ویچدے، گولڈن آنڈا بہت گھٹ دیندے آ۔ لاہندے آ۔ اوہ کہندے نیں آنڈا نہیں۔ پر آہ آنڈا نہ دین تے میرا تسیں فیر سانوں لانبھا دیو۔ ٹھیک اے؟ ہاں جی۔ فیر سانوں لانبھا دیو، اسیں تہاڈا لانبھا جھلن تیار۔ نہیں، نہیں، ایہہ بندہ واقف اے ساڈا۔ پتہ نہیں کہ اسیں تے ایہناں پنڈاں چ آندے ہی نہیں۔ اللہ واہگو اوہناں کہیا تے تاں اسیں آئے آں۔ ٹھیک اے، ساڈے پنڈ لگے دے، جتھے بندہ جاندا ہوئے نا، اوتھے پتہ ہوندا اے۔ ایتھے میرا بھائی اک آندا بولا جیہا۔ ٹھیک اے۔ تے اللہ خیر، اوہ ایدھر آندا، اسیں تاں نہیں آندے بھین میریے۔ اچھا۔ تھلے چوچیاں نیں جی؟ تھلے چوچیاں، ایہہ نکیاں۔ اچھا۔ ہاں، اوہ وڈیاں۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ اوہدے چاہو جو میرے نکے نیں۔ ویہڑے وچ چھڈ کے فیر ویڈیو بناؤں۔ ٹھیک اے، شکر۔ بس توں کی ڈر لگی دی آ؟ ہور لے لو، میں چوچی کڈھ کے وکھاواں جی تھلوں۔ کالے پیتے لے لے سارے۔ اچھا جی، کالے لے، میں سارے کالے رکھے نیں۔ ایہہ وڈیاں۔ میں سارے کالے رکھے نیں۔ پر اک چوچا تے ساریاں چوچیاں نیں۔ ساری کالے آنڈے دے لاتیاں نیں۔ ہاں۔ اوہ ایہہ بھائی ہوراں کولوں اسیں لے لینے چوچے 12 تے رکھنے اسیں 10 ہی نیں، اوہ 12 چ پسند کر لینے آں۔ تے ایہہ بڑی نارووال توں آئے نیں سانوں چوچے دین سپیشل۔ ایہناں دی محبت اے کہ نارووال توں اینی گرمی چ آئے نیں سانوں چوچے دین۔ تے ہن ایہہ جناب ویکھو کی محبت کردے نیں ساڈے نال۔ لیکن ایہہ اے کہ ایہدے چوں اسیں پسند کر لئیے تے ہن کی محبت کرنی۔ جناب، تسیں 4400 روپے۔ 1200 اوہناں دا، تناں دا، 500-500 اوہناں دا۔ 600 دا ویچ دیا۔ محبت کرو۔ 100 کر۔ ہور دسو۔ نہیں، اک چوچا ہور لوو، تسیں 4500 دے۔ ایہہ جیہڑیاں چوچیاں نیں۔ ہاں جی۔ اوہ 1000 روپیہ لاؤ جناب۔ فیر خوش ہو؟ جے تسیں خوش ہو۔ نہیں، سانوں 1050 دیاں آ پئیاں تن۔ توں 1000 روپیہ کہہ چھڈیا، 1000 ہی لا لو تسی۔ 2000۔ سارے تہانوں 4000 روپیہ دینا اے۔ آواز وی دیکھو چوچی والی۔ حافظ صاحب، اچھا، اک منٹ، وہم دا لا ایڈا کر رہے آں، بعد وچ چھڈ چھڈیا سی۔ مطلب ہو گئے نا 10 سال۔ ہاں جی۔ 10 سال دا۔ تے ایہہ کیہڑی جگہ توں لے کے آندے ہو جی چوچے؟ اسی پنڈوں لے کے۔ نہیں، اوہدا ناں دس چھڈو ساڈے پنڈ دا۔ مانک۔ مانک؟ مانک ناروال توں جی چوچے لے کے آندے نیں تے اوتھے یعنی کہ فارم بنے دے نیں۔ ہاں جی۔ تے پانی ایہناں نوں پلائی پانی جاندی اے سردیاں چ، باجرا۔ پیناڈول دی گولیاں لا کے نا۔ ٹھیک اے۔ اک دو پانی دے سٹ دیا کرو دوسرے دن۔ جیہڑا ایہناں پینا اے۔ کیہڑا پینا؟ اچھا جی۔ اک گولی پانی چ ایہناں دے گھولدی اے۔ آپ ہی گھل جاندی اوہ۔ اوہ دوسرے تیسرے دن۔ ہاں۔ کہ بخار بخور ایہہ بخار بخور۔ بیماریاں توں سیف رہن۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ پیناڈول دا شربت ہے تے اوہ اس توں بہتر اے۔ ٹھیک اے۔ ہاں، پانی دے دو ڈھکن سٹ۔ پیناڈول دا شربت جیہڑا بچیاں نوں پلائی۔ ہاں جی۔ ٹھیک اے جی، مہربانی جی، بہت شکریہ۔ ایہہ بھائی ہوراں نے جی سانوں چوچے دتے نیں ناروال توں آ کے۔ ماشاءاللہ چوچے لے لئے جے جناب، کنے وڈے ای تے کالے رنگ دے، سوہنے رنگاں دے۔ تے ماشاءاللہ جی، چھ چوچے تے چھ چوچیاں۔ سوہنے لگن ڈئے نیں جی۔ لو جی، کرکٹ میچ دی دھوما دھامی جناب، تے میچ جتن ڈئیاں نیں ٹیماں تے میچ ہون ڈئے نیں، کیونکہ چھٹیاں نیں گرمیاں دیاں تے بچے ٹورنامنٹ کھیڈن ڈئے نیں ٹیپ بال دا۔ تے جناب، کیا بات اے جی، کرکٹ گیم ہون ڈئی اے، میچ مک گیا جے، اسیں لیٹ پہنچے آں ایتھے تے مزیدار گیم ہوئی اے جی۔ دانے نوں ملو جی، کیہڑی ٹیم جتی اے؟ چار، جیہدے ساہ سک گئے تے ہے۔ اچھا، کنا بنایا ٹیم نے؟ 95۔ تے 95 نہیں بنیا؟ زبیر نوں پچھیو۔ لو جی، ایہہ ٹیم جتی اے جی۔ ایہہ بندہ گیا دا سی اوپن تے، تے کی کارکردگی اے ایہدی؟ اوئے، ایہدی کارکردگی کی؟ تے کنا سکور بنایا سی اوہناں نے؟ نہیں، نہیں، ٹارگٹ کنا سی؟ 95 the target, short بال۔ تے 96 نہیں بنیا۔ بن گیا، کنے بننا سی اوہنے۔ آخری بال تے۔ ایہہ اگوں بھیجنا جے ایہنوں اوپن تے۔ اچھا۔ لو جی، ایہہ ٹیم جتی اے تے ایہہ بندے نے اج سب توں لو ٹارگٹ سی تے اوہ پورا بڑی مشکل آخری گیند تے ہویا۔ لو جی، ایہہ منڈے نے کارکردگی اچھی کیتی اے تے ایہنوں لگا جی اج مین آف the match ملن جی۔ تالیاں جی۔ لو جی، کیا بات اے جی۔ سکور کنا کیتا ایہنے؟ میچ جتایا۔ ایہنے 87 کیتا، 87۔ 87؟ جھوٹ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، گڈ۔ لو جی، ٹیم جت گئی اے میچ تے مین آف the match وی مل گیا جی منڈے نوں۔ کرکٹ جی۔ ہن گولے کھان ڈیا، رائٹ ہینڈ سے پکڑو اوئے۔ ٹھنڈے نیں گولے، مٹھے نیں؟ گرمی چ ٹھنڈے ٹھار گولے۔ لو جی، ٹھنڈے ٹھار گولے جی۔ ہاں، مٹھے نیں گولے۔ گرمی چ جناب گراؤنڈ چ لگے دے نیں گولے، نال گولے کھاؤ تے نال کرکٹ کھیڈو۔ کیا بات اے جی، کیا بات۔ تے چینی پائی دی اے جی رنگ چ؟ چینی خالص گولے یا بچیاں دے گلے خراب؟ ہاں، صحیح کم کرنا یار، صحیح۔ تھوڑا دے لو یا مہنگا دے لو، لیکن چنگا دیو۔ بس صحیح ہو گیا۔ گارنٹی اے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ لاؤ ساڈے واسطے وی اک گولا تیلے تے۔ او چودھری، گولے کھا لو اوئے۔ او صحیح گولے نیں ٹھنڈے۔ لو بئی دوستو، سجنو تے بیلیو، اج دا ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا تسیں تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال۔ بہت زیادہ ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے۔ سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈیاں دعاواں دی، تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے دوستو۔ تے اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم جی۔